إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري
واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد سمع الله قول الذين قالوا إن الله فقير ونحن أغنياء سنكتب ما قالوا وقتلهم الأنبياء بغير حق ونقول ذوقوا عذاب الحريق نبی دے پیارے نالے راج دلارے نے نبی دے صحابہ سانو جان تو پیارے نے تن من دھن جنا دین دوارے نے نبی دے صحابہ سانو جان تو پیارے نے ابو بکر نے تن من آقا تو لٹایا ہے عمر نے بھی آقا جی دا مان بدایا ہے عثمان تے علی نے بھی عثمان تے علی نے بھی گھر بار والے نے نبی دے صحابہ سانو جان تو پیارے نے ہر قسم دی حمد و ثنا اس اللہ احکم الحاکمین دی ذات و برکات ہو جو ارض و آسمان دا مالک ہے فعال لما یرید ہے علی کل شیء قدیر ہے جو ازل تو اللہ ابد تک اللہ رہے گا کل قیامت والے دن اس کلے بادشاہ کی بادشاہی ہوئے گی درود و سلام سید الاولین والآخرین امام الحرمین امام القبلتین امام المتقین امام المرسلین امامنا فی الدنیا و امامنا فی الجنہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات ہو رحمت اور بخشت دی دعا آل رسول اہل بیت اصحاب رسول تابعین اعظام اولیاء کرام ائمہ دین بزرگان دین محدثین رحمہ اللہ و تبارک و تعالی اجمعین عزیز دوستو بھائی اور بزرگوں گزشتہ کئی خطبات جمعہ المبارکہ تو تسی نبی دے یاراں دا تذکرہ سماعت فرما رہے ہو دو خطبات جمعہ سیدنا عثمان غنی دے حوالے نال ایک خطبہ جمعہ دے اندر شان عمر رضی اللہ تعالی عنہ پھر حسن و حسین اور گزشتہ دو خطبہ جمعہ دے اندر حیدر کرار سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ انہاں دے تذکرے تسی سماعت فرمائے تقریباً پہلے چار خلیفیاں دے وچوں تناں دا تذکرہ تسی سن لیا اج دے خطبہ جمعہ دے اندر خلیفہ بلا فصل رفیق غار رفیق مزار سفر دا ساتھی
حضر دا ساتھی، مسلیاں دا ساتھی، گاراں دا ساتھی، مزاراں دا ساتھی، سیدنا امیر المومنین ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ مسلمانہ دے پہلے خلیفہ بلا فصل نے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جنہاں نوں رفیق غار بھی کیا جاندہ ہے، رفیق مزار بھی کیا جاندہ ہے، اور گھروں بار آمنہ دے نال ہون تے نال ابو بکر صدیق نہ ہون اے ہو ہی نہیں سکتا۔ جتھے جتھے آمنہ دے نال جاتے سن نال ابو بکر صدیق بھی جاتے سن۔ انبیاء علیہ السلام تو بات سب تو افضل، سب تو اعلیٰ، سب تو بہترین کوئی شخصیت ہے نبیاں تو بعد وہ ایکو شخص ہے جن کا نام سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ۔ نبیاں تو بعد سب تو افضل تے مقام اعلیٰ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ ہے۔ انبیاء علیہ السلام تو بعد 1,44,000 کم و بیش صحابہ کرام سارے ہی بڑے اعلیٰ تے افضل نے۔ 1,44,000 تو بعد تے بدر والے صحابہ جڑے 313 سن وہ بھی اعلیٰ نے۔ انہاں تو بعد حدیبیہ والے صحابہ بھی اعلیٰ نے۔ انہاں تو بعد احد والے بھی اعلیٰ نے۔ انہاں تو بعد پھر عشرہ مبشرہ، عشرہ 10 مبشرہ جنہاں بشارت دیتی کی جنت دے ایک کی جگہ دے آمنہ دلال نے 10 صحابہ نو جنتی بشارت سنائی، وہ بھی اعلیٰ تے افضل۔ انہاں تو بعد 10 صحابہ، 10 صحابہ تو بعد 4 خلیفہ ابو بکر صدیق، عمر فاروق، عثمان غنی، حیدر کرار، علی المرتضی، اے 4 صحابہ بڑے اعلیٰ تے افضل صحابہ نے۔ اینا 4 صحابہ دے وچوں سب تو اعلیٰ تے افضل ایک صحابیت ہے صدیق رضی اللہ تعالیٰ عنہ، جنہیں سب تو اعلیٰ تے افضل نے۔ آقا علیہ السلام گھروں باہر نکلا، صدیق میرے نبی علیہ السلام کے نال جا رہے ہیں۔ اوے عمر میرے نبی دی مراد بن کے آیا، خود میرے آمنہ دے لال دے کول شہب ابی طالب چے بہن نال لے کے گئی، کلمہ پڑھ کے مسلمان ہوئے۔ عثمان غنی خود چل کے آمنہ دے لال دے کول آئے، سلمان فارس کو چلے خود چل کے آئے، صہیب روم تو چلے خود چل کے آئے، بلال حبشی رضی اللہ تعالیٰ نے خود چل کے آمنہ دے لال دے در دے آئے۔ لیکن جدو صدیق دیاں باریاں آئیاں، صدقے تے قربان جائیے، آمنہ دے لال علیہ السلام خود صدیق اکبر دے گھر گئے تے جا کے کیا صدیق تیار ہو ہجرت دا آغاز کرن لگے۔ خود آمنہ دے لال صدیق اکبر دے گھر جایا کرتے، اور اینا دی بیٹی صدیقہ عفیفہ کائنات دی سب تو اعلیٰ تے افضل ماں، جنہوں ماں سارے مومن بندی سیدنا ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ، ساڑی میری تے تہاڈی ماں، مومنہ دی ماں، ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ، اے سیدنا ابو بکر صدیق دی بیٹی ساری تے آمنہ دے لال علیہ السلام تے نکاح دے اندر آ گئی۔ واحد اے ہوئی میرے نبی علیہ السلام دی بیوی کمواری سی، باقی ساریاں پہلے شادی شدہ سی۔
تے سب تو پہلے جنہیں مردہ دے وچوں اسلام قبول کیتا ہے وہ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے تے بڑی سادی دی دعوت آمنہ دلال علیہ السلام نے دی تھی ملے آپ تے کیا ابو بکر میں اللہ دا نبی بن کے آیا ہوں نبوت منوں عطا کی تھی گئی تے کلمہ پڑھ کے مسلمان ہو جائے تحقیق نہیں کی تھی کیا جے تسی نبی بن کے آئے ہو تو میں نے کلمہ پڑھا کے مسلمان کر لوں فوراً کلمہ پڑھ کے مسلمان ہو گئے پھر اکیلے نہیں ہوئے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کی دعوت دے 9 صحابہ کلمہ پڑھ کے مسلمان ہوئے ساتھ جنہ وچوں سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ شامل ہیں انہاں نے بھی حضرت ابو بکر کی دعوت دے کلمہ پڑھ کے مسلمان ہوئے تے جنہ کلمہ پڑھنے والے نو ثواب ملدا ہے انہاں نو ثواب ملدا ہے اللہ پاک کدے صدیق نو بھی عطا کرتے ہیں اس سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ حضرت ابو بکر صدیق جیڑی ایت کریمہ میں توسا حضرات دے سامنے پڑھی ہے نا ایندا شان نزول کی کیوں یہ آیت اللہ نے نازل فرمائی کس وجہ تو یہ آیت اللہ رب العالمین نے آمنہ دلال علیہ السلام تے نازل فرمائی ایک موقع سی نبی علیہ السلام کے صحابی سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ واقعہ بڑا ایمان فروز توجہ کرنا یہودیاں دی محفل لگی انہاں دی عبادت گاہ دے اندر یہودیاں دا ایک عالم دین انہاں دا عالم وعد و نصیحت کر رہا ہے یہودیاں کو خطاب کر رہا ہے تے کولوں دی سیدنا صدیق اکبر گزرے وہ یہودی نے اپنی زبان دے اندروں کیا نعوذ باللہ انہاں مسلماناں دا رب فقیر ہے تے اسی غنی ہاں انہاں دا رب منگدا ہے تے اسی عطا کرنے انہوں اے الفاظ یہودی عالم دے آمنہ دے لال علیہ السلام دے صحابی صدیق اکبر دے کان دے اندر پئے فوراً انہاں دے محبت خانے دے اندر داخل ہوئے اے نہیں سوچیا میں اکیلا ماں یہودیاں دے لوگاں دے نال پنڈال بھریا ہویا ہے محبت خانہ انہاں دا بھریا ہویا ہے نہیں انہاں دی ایمانی جرت نے اے برداشت ہی نہیں کیتا میرے رب رحمان دی کوئی توہین کرے سیدھا سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ اس عالم دے کول گئے منہ دے اتے زور دے نال تھپڑ مار کے تے نکل گئے سارے یہودی آمنہ دے لال علیہ السلام دے کول آئے آگے کہندے اے محمد صلی اللہ علیہ وسلم تواڈے ابو بکر صدیق نے سارے عالم دے منہ تے تماچا ماریا سانو انصاف چاہیے تسی انصاف کر دے بس کر دے اگے میں اشارہ کیتا کہ سانو انصاف چاہیے تے نبی علیہ السلام نے سیدنا ابو بکر صدیق کو بلایا فرمایا ابو بکر جلدی میرے کول آ جا سارے یہودی موجود نے آقا پوچھ دے ابو بکر یار تمہیں نہ دے عالم دے منہ دے تماچا ماریا ہے کہن لگے جی اللہ دے نبی جی میں تھپڑ ماریا ہے میں جھوٹ نہیں بولتا میں انکار نہیں کرتا آقا پوچھ دینے ابو بکر کیوں مارے آئی انصاف لین میرے کول آ گئے نے میں تا انصاف کرنے والا مانتے انصاف کرنا ہے کہنے لگے اللہ دے نبی جی انہاں دے عالم نے ایک گل کی ہے نعوذ باللہ مسلمانہ دا رب فقیر ہے اسی غنی آئی مسلمانہ دا رب منگدا ہے اسی عطا کرنے آئے میرے امام نے یہ بات گوارا نہیں کی تھی
میں انہاں دے منہ دے اوتے جا کے تھپڑ مار دیتا ہے۔ سارے یہودی اپنی پیراں تے پھر گئے، کہندے ساڈے عالم نے ایک گل نہیں کیتی۔ آمنہ دے لال علیہ السلام نے کہا بھی ابو بکر او کہندے نہیں کیتی۔ ابو بکر کہندے سونے نہ کیتی ہے۔ یہودی کہندے اللہ دے نبی جی اے محمد صلی اللہ علیہ وسلم اگر ساڈے عالم نے ایک گل کیتی ہے تے ابو بکر نوں کوئی گواہ پیش کر دے، کوئی گواہ پیش کرے تے اسی مان لینے ہاں۔ ہن سارے تو تے یہودی سن تے گواہ کتھوں پیش ہوئے؟ آقا فرماندے ابو بکر یار اگر تو گواہ پیش نہ کیتا پھر تھپڑ کھان واسطے تیار ہو جائی۔ آسمانہ دے بیٹھے رب نو جلال آیا، فرمایا جبریل جی جی رب جلیل کی آرڈر ہے کی حکم ہے؟ فرمایا جلدی جلدی میرے نبی دے کول قرآن لے کے چلا جائے، میرے آقا تم گواہ منگ دے پہنے آئے۔ آسمانہ تو جبریل قرآن دی ایت لے کے نازل ہو گیا ہے، لَقَدْ سَمِعَ اللَّهُ قَوْلَ الَّذِينَ قَالُوا إِنَّ اللَّهَ فَقِيرٌ وَنَحْنُ أَغْنِيَاءُ۔ بے شک تہاڈے اللہ نے انہاں یہودیاں دیاں گلاں نو سن لیا ہے۔ قالو جدو اے کہہ رہے سن ان اللہ بے شک اللہ تعالی فقیر فقیر ونحن تے اسی اغنیاء اسی کنیاں انہاں دا رب منگدا تے اسی عطا کرنے آئے۔ سونے اسی انہاں دیاں گلاں نو سن لیا، آسماناں تے بیٹھیاں آئے۔ ابو بکر صدیق سچاں دا پیا ہے، اون دی گواہی میں آسماناں دا رب پیش کر رہا ہاں۔ واہ صدیق تیرے خاندان تو قربان جائیے، جے تیرے گواہ دی باری آئی تے رب رحمان بولیا، جے تیری بیٹی عائشہ تے تہمت لگی اودوں بھی سونا رب رحمان بولیا سی۔ اور ماں جی عائشہ تے تہمتاں لگیاں، الزام لگے، کنی دیر نبی علیہ السلام ناراض رہے، انہاں دی گواہی دین واسطے اللہ نے آسمانہ تو قرآن پیش کر دیتا سی۔ اس صدیق اکبر دے خاندان دیاں عظمتاں تے شاناں نے جنہاں دے لوگاں نو دنیا دے گواہ رب نو پسند نہیں، رب خود انہاں دے گواہ بن جاتا ہے۔ اور کسے دی گواہی تو دے میں دیواں، کسے نو لوگ آتے ہیں بھی تیرا پیو دادا میری گواہی تیری دے وے، لیکن پیو دادے بھی کسے مقام تے پیچھے آلے جاتے بھی میں دی گواہی نہیں دے رہی، مینوں نہیں پتا میرا بیٹا کنجدا ہے۔ لیکن جدو صدیق اکبر دیاں باریاں آئیاں، عفیفہ کائنات دیاں باریاں آئیاں، تیری تے میری ماں دی باری آئی، رب رحمان خود قرآن بنا کے نازل فرما رہے ہیں کہ میرا صدیق بھی سچا ہے، صدیق دی بیٹی بھی سچی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ مولانا داؤد زان انہوں نے کتاب لکھی بخاری دی شرح، اس بخاری دی شرح دی حاشیے دے اندر انہیں ایک حدیث نقل کی تھی کمال دی۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہاں دے والد ابو قحافہ حالے مسلمان نہیں ہوئے، سیدنا صدیق اکبر مسلمان نے، انہاں دے والد مسلمان نہیں ہوئے۔ مولانا داؤد نے اپنی کتاب بخاری دی شرح دے اندر یہ حدیث نقل کی تھی کہ سیدنا ابو بکر صدیق نو انہاں دے والد ابو قحافہ بت خانے دے اندر لے گئے، بتاں دا ڈھیر لگیا آیا کھڑے نے، انہاں دے سامنے مختلف قسم دے انواع و اقسام پیاں نے، مختلف قسم دے حلوہ جات پہنے کھانے پہنے۔ سیدنا ابو بکر صدیق نو انہاں دے والد کہندے پتر انہاں دی عبادت کر رہے،
मैनू थोड़ा जिहा काम है ते मैं करके वापस आना आए तेरे ते मेरे महबूब दे यार अबू बकर सिद्दीक ने आए उन्हां दे अगे पुत्तां नू सवाल कीता है पहला सवाल कीता बई तुसी इन्ना कुछ तुहाडे अगे पिया है इन्ने हलवा जात पे ने रंग बरंगियां डिशां पईयां ने रंग बरंगे खाने तुहाडे सामने पे ने तुसी इन्ना खाणियां नू खांदे क्यों नहीं पे जे की वजह है अगों कोई जवाब नहीं दे रहे बुत किथों बोलन ओ जिन्हां नू खुद मिट्टी दे नाल तैयार कीता होवे ओ किथों बोलदे ने दूसरा सवाल सैयदना अबू बकर सिद्दीक ने कीता है भी मेरे कपड़े फटे ने मैनू कोई कपड़े ही दे दियो मैनू कोई जोड़ा ही लेके दे दियो नहीं बोले तीसरा सवाल सिद्दीक अकबर रज़ी अल्लाह तआला ने कीता है भी मैनू भूख लगी है मैनू प्यास लगी है कुछ खान वास्ते दे दियो कुछ पीन वास्ते मैनू दे दियो अगो पुत कितों बोलते बेसान है सैयदना सिद्दीक अकबर ने ओहो काम कीता जेड़ा मेरे ते तेरे नबी जद्दुल अंबिया सैयदना इब्राहिम ने कीता है किसे पुत दी लत वट दी किसे दा कंधा ला दिता है किसे नु किस तरह गिरा दिता है थोड़ी देर बाद इन्हां दा वालद अबू कहाफा आया है आके कहंदा पुत्र ऐ की नेर मचा दिता है मैं तां तेनू क्या इन्हां दी इबादत करनी है तू इन्हां नू ही मार के तबाह बर्बाद कर दिता है लड़ लड़ा के अपने घर मां दे कोल ले गए इन्हां दी मां दा नाम उम्मे खैर सी जाके अबू कहाफा कहंदा उम्मे खैर आ तेरे पुत्र ने वे की नेर मार दिता है मां पुछदी की होया है कहंदा इन्हें सारे पुत्तां नू तबाह बर्बाद कर दिता है किसे दी लत वट दिती किसे दा बाजू वट दिता है किसे दी गर्दन उड़ा दिती है और जेड़ी बात उम्मे खैर ने कही ओने दुहाई मचा दिती है ओने तुमा पा दितियां ने कहंदी वे अबू कहाफा सुन ले जेड़ा अपना खुद हिफाजत नहीं कर सके ओ साडी किवें हिफाजत कर सकदे ने ओए जेड़ा अपने आप को मेरे सदीक कोलों नहीं बचा सके ओ जेड़े रब तुहाडे मेरे सदीक नू नहीं बचा सके ओदे कोलों अपने आप नू नहीं बचा सके ओ साडियां इबादतां साडे सवालां दा किवें जवाब देणगे जेड़े खुद नहीं अपने आप नू बचा सके ओ मुश्किल कशा नहीं हो सकते वो जेड़े खुद किसी की गल नहीं सुनते वो मुश्किल कशा नहीं हो सकता जेड़ा खुद किसी को जवाब ना देवे वो हाजत रवा नहीं हो सकता जेड़ा खुद किसी को बोल के ना दसे वो बिगड़ियां ताड़न वाला नहीं हो सकता वो डुबियां ताड़न वाला नहीं हो सकता नाल में शहर के दी हदीस के अंदर आंदा है बे अबू कहाफा सुन ले जदों अबू बकर पैदा नहीं होया सी मैनू ख्वाब दे अंदर दसया गया है नहीं उम्मे खैर असी अज तेनू ऐसा बेटा अता करन लगे आ जिन्ना दा अरशां दे नाम असी सदीक रख छड़िया है ते दुनिया ते उनदा नाम अतीक रख दिता है जहन्नम तो आजाद कीता होया है कौन सिद्दीक अकबर रज़ी अल्लाह तआला अन्हु है अल्लाहु अकबर कबीरा है और जिन्नू आमना दे लाल ने अपनी ज़बान मुबारक दे विच ओ आमना दे लाल गौर करया जे ओ आमना दे लाल जिन्ना दी ज़बान चों कदी झूठ नहीं निकल सकदा मेरी गल झूठी हो सकदी है तुहाडी गल झूठी हो सकदी है सारी कायनात दे लोकां दीयां गल्लां झूठियां हो सकदियां ने लेकिन जदों बात आमना दे लाल करन उन्हां दी बात गलत नहीं हो सकदी जे उस ज़बाने नबुव्वत दे विचों मेरे आमना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम ने 22 मरतबा सैयदना सिद्दीक अकबर नु जन्नत दियां बशारतां सुना छड़ियां ने फरमाया अबू बकर फिल जन्ना मेरा अबू बकर जन्नती आदमी है
وہ دنیا تے تسی کڈ سکدے جے تے کڈ لو میرے نبی دے نال ستا ہے اج بھی جا کے مدینے ویکھ لو جنت دے ٹکڑیاں دے وچوں ایک ٹکڑے تے ابو بکر ستا ہویا ہے آپ نے کیا سی نا ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ میرے منبر تو لے کے میرے حجرے تک جنی بھی جگہ اللہ نے جنت دے ٹکڑیاں وچوں ایک ٹکڑا بنا چھڈی ہے اسے جنت آمنہ دے لال آرام کر رہے ہیں اسے جنت ابو بکر لیٹے ہوئے ہیں اسی جنت دے اندر جناب عمر فاروق بھی لیٹے ہوئے ہیں کون ابو بکر صدیق اللہ اکبر کبیرہ سفر معراج ہے نا معراج دی رات آمنہ دے لال علیہ السلام نو راتوں رات مسجد حرام چوں اٹھایا مسجد اقصی چ لگایا گیا سارا کچھ دکھایا گیا اتوں آسمانہ دی سیر کروائی گئی ہے تے راتوں رات آمنہ دے لال علیہ السلام واپس مکے پہنچ جاتے ہیں تے چھواں آسمان ہے تے آقا فرماندے جبریل مینوں سارا کچھ وہا کے دل جا رہے ہیں میں جا کے دنیا نوں دساں گا تے دنیا نے میری گل نہیں منن گے اوے مسجد حرام تو مسجد اقصی تک کافی سفر بن جاتا ہے کافی دن تے راتاں لگ جاندیاں نے پھر وہ تو پہلے آسمان تے جاندے 500 سال دا سفر پھر دوجے آسمان تک جاندے 500 سال دا سفر تے میں راتوں رات جے ہو کے آ گیا ہے تفسیر ابن کثیر دے اندر حافظ ابن کثیر لکھ دے نے ہاتھے پورے دی کنڈی ہل دی پئی سی تے آمنہ دے نال سیر کر کے واپس آ گئے سن تے چھواں آسمان آقا فرماندے جبریل کون تصدیق کرے گا تے جبریل فرماندے سونیا کوئی تواڈی گل نوں سچا مننے نہ مننے جیڑا تواڈا ابو بکر ہے او تواڈی گل دی تصدیق ضرور کرے گا کوئی کرے نہ کرے تیرا صدیق ضرور کرے گا وہ گل ہوئی آپ نے صبح دسیا لوکاں نوں کہ میں سارا مندر ویکھنا بظاہری گل بڑی عجیب لوکاں نوں لگی بھی اینا سفر تے ایک جھٹ دے راہ تے حصے دے اندر کچھ آ بھی گئے تسی ابو جہل نوں تے گلاں چاہیدیاں سی اونوں گل لب گئی تے اونے رولا پا دتا ویکھو نویں گل چھڑ گئی تے سیدھا ابو بکر دے کول کہن لگے ابو بکر پتہ ہی کوئی بندہ کہے کہ میں ایک رات دے حصے دے اندر اتھوں مسجد اقصی گیا 7 آسماناں دی سیر کیتی جنت ویکھی سارا کچھ ویکھیا تے راتوں رات واپس بھی آ گیا منن تے آندی او سیدنا صدیق کہندے بھی گل دس تینوں آکھیا کنے اے گل کیتی کنے آ تے ابو جہل کہندا محمد صلی اللہ علیہ وسلم نے کیتی ہے ابو بکر صدیق نے کیا جی آمنہ دے لال نے کیتی ہے پھر میں گل دی تصدیق کر دینا سوچیا نہیں نا کہ ایک گل سچی یا نہیں ابو جہل دے منہوں سنی آمنہ دے لال دے منہوں نہیں گل سنی کیا جے میرے نبی نے گل کیتی پھر آمنہ دے لال سچی ہو کے آ گئے وہ سارے مشرکین مکہ اکٹھے ہو کے کہندے بھی تو کہندا میں سیر کر کے مسجد اقصی انہاں دے وڈیریاں نے ویکھی سی انہاں دے سرداراں نے کہن لگے کہ تو مسجد اقصی ویکھ کے آیا دس ہاں مثال دے طور پہ مختلف سوال کیتے اودے دروازے کنے میں مثال دے رہے دروازے کنے نے کھڑکیاں کنیاں نے فلانی شے کیتی ہن دسو بندہ جھٹ کو جاوے تے اے گلاں تھوڑیاں نوٹ کردا ہن بندے تسی باہروں آئے تو میں پوچھا باہر ٹوٹیاں کنیاں لگیاں تسی دس سکو مینوں نہیں آندا پتہ کنیاں لگیاں تے تسی کیویں دس دیو آقا پریشان ہو گئے آسماناں تے بیٹھے رب نے کہا جبریل جلدی جائی میرا نبی پریشان نہ ہوے پوری دی پوری مسجد اقصی چک کے آمنہ دے لال دی اکھاں دے سامنے کر دے جاتے اور پھر سوال کر دے کہ آمنہ دے لال گن گن کے جواب دے دے جنہیں سب تو پہلے معراج کی تصدیق کی تھی اور میرا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ
کون ابو بکر صدیق ہے جنہوں آمنہ دلان نے اشرا مبشرہ سے شامل کیتا ابو بکر فی الجنہ و عمر فی الجنہ و عثمان فی الجنہ و علی فی الجنہ و سعد فی الجنہ و سعید فی الجنہ و ابو عبیدہ بن جراح فی الجنہ عبد الرحمن بن عوف فی الجنہ. آپ نے 10 سے عبادہ ایک ہی جگہ کے نام لے کے جنتیاں بشارتاں سنائیاں جنہاں میں جو ابو بکر صدیق بھی شامل ہے. کون ابو بکر ہے؟ مسجد نبوی کھچا کھچ بڑی ٹائم تھوڑا مختصر کرا صحابہ کرام موجود نے. آقا علیہ السلام نے 4 سوال کیتے. آقا فرماندے میرے صحابیوں من اصبح منکم اليوم صائمن، اے میرے صحابہ دسو گا اج روزہ کنے رکھیا تواڈے وچوں؟ کام ابو بکر انا، سیدنا ابو بکر کھڑے ہو کہندے آمنہ دے نال جی میں روزہ رکھیا ہے. پھر آپ نے دوسرا سوال کیتا فمن اتبع منکم اليوم جنازتن، میرے صحابہ اج تواڈے وچوں جنازہ کنے پڑھایا ہے؟ سیدنا ابو بکر کھڑے ہوئے کہندے آنا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی جی میں آج جنازہ بھی پڑھیا ہے. تیسرا سوال میرے نبی نے کیتا ہے فمن اطعم منکم اليوم مسکینا، میرے صحابہ تواڈے وچوں کسے نے کھانا کینوں کھلایا ہے؟ مسکین نو کھانا کنے کھلایا ہے؟ انا ابو بکر. ابو بکر نے کیا اللہ دے نبی جی میں کھانا کھلایا ہے. چوتھا سوال آمنہ دلال نے کیتا ہے فمن آدھا منکم اليوم مریضن، اے میرے صحابہ تواڈے وچوں اج کیڑا بندہ ہے جن نے کسے مریض دی تباداری کیتی ہے، کسے بیمار دا پتہ لیا ہے؟ ابو بکر کھڑے ہوئے سونیا میں کم کیتا ہے. آقا فرماندے نے ابو بکر سن لے جیڑا بندہ ایک دن دے اندر اے چاروں کم ہو دے اندر جمع ہو جان گے اللہ انہوں جنت دے 8 دروازے تو یہ آوازاں پیامان گے. ادھروں آواز آئے گی ادھروں دی سرکار جنت سے داخل ہو جائے. ابو بکر او صحابی ہے جنہوں جنت دے 8 دروازے دے وچوں ہی آوازاں پہن گئیاں. کون ابو بکر ہے؟ نبی علیہ السلام دی زندگی دے اندر 17 نمازاں صدیق اکبر نے پڑھایا ہے. کسی اور صحابی نے انہاں نمازاں نہیں پڑھائیاں. تے کون ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ہے؟ آپ ماڑا جب بیمار ہوندے تے کہندے مرو ابا بکر فلیصلی بالناس، میرے ابو بکر نو بلاؤ میرے صحابہ نو نمازاں ہی پڑھا دے وے. آپ دی زندگی دے اندر 17 نمازاں ابو بکر نے پڑھائیاں آئے. 2.5 سال تک علی نے میرے ابو بکر دے پیچھے نمازاں پڑھیاں نے. 2.5 سال تک علی نے ابو بکر نو امام منیا ہے. 2.5 سال تک علی ابو بکر دے پیچھے نمازاں پڑھتے رہنے. کون ابو بکر نے؟ نبی علیہ السلام آخری وقت آپ دے آگے آئے انہاں بیمار ہو گئے چل بھی نہیں سکتے، چل کے مسجد دے اندر بھی نہیں آ سکتے. آمنہ دلال علیہ السلام نے فرمایا میری عائشہ میری عائشہ ابو بکر نو کو نماز پڑھا دے وے. ہماری عائشہ کہندیاں نانا اللہ دے نبی جی میرے بابا دے اندر اتنی ہمت نہیں ہے تواڈے مسلے تے کھڑا ہو کے لوکاں نوں نماز پڑھا دے وے. آقا فرماندے عائشہ مرو ابا بکر فلیصلی بالناس، ابو بکر نو کو لوکاں نوں نماز پڑھائے. کہن لگیاں نہیں نہیں او 3 مرتبہ آمنہ دلال نے کیا مرو ابا بکر فلیصلی بالناس. عائشہ ابو بکر نو بلاؤ ان کو لوکاں نوں نماز پڑھائے. ماجی عائشہ بار بار نام کر رہی نے. آمنہ دلال علیہ السلام نے فرمایا عائشہ تینوں میں نہیں کہہ رہا ابو بکر نو کو مسلے تے کھڑا ہو کے نماز پڑھائے، مینوں آسماناں دا رب کہہ رہا سونیا ابو بکر نو کو تواڈے مسلے تے کھڑو کے نماز پڑھاوے. کون ابو بکر ہے؟
تے نبی دا پہلا نمبر قرآن دے اندر ہے، دوسرا نمبر میرے صدیق دا ہے، مسلے تے پہلا نمبر نبی دا ہے، دوجا صدیق دا ہے، گھر دے اندر پہلا نمبر نبی دا ہے، دوجا صدیق دا ہے، بدر دے اندر پہلا نمبر نبی دا ہے، دوجا صدیق دا ہے، احد دے اندر پہلا نمبر نبی دا ہے، دوجا صدیق دا ہے، خندق چ پہلا نمبر نبی دا ہے، دوجا صدیق دا ہے، حنین دے اندر پہلا نمبر نبی دا ہے، دوجا صدیق دا ہے، روزے دے اندر پہلا نمبر نبی دا ہے، دوجا صدیق دا ہے، حوض کوثر دے پہلا نمبر نبی دا ہے، دوجا صدیق دا ہے، جنت چ پہلا نمبر نبی دا ہے، دوجا صدیق دا ہے، قبر چ پہلا نمبر نبی دا ہے، دوجا صدیق دا ہے، قبراں جدوں پھٹن گیاں پہلا نمبر نبی دا ہوئے گا، دوجا نمبر صدیق دا ہوئے گا، اور جنت دے اندر پہلا نمبر آمنہ دے لال دا ہے تے دوسرا نمبر صدیق اکبر دا ہوئے گا۔ کون ابو بکر صدیق ہے، اور اج بھی آمنہ دے لال دے نال جنت چلے لیا، اللہ سارے محمد حاضری نصیب فرمائے۔ کون ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، آخری نماز ہے، میرے پیغمبر دی زندگی دی آخری نماز ہے، کھڑکی لگی ہے، آقا اس طرح پردے نو ہٹا کے دیکھ رہے ہیں، میرا گلستان نمازاں پڑھدا پیا ہے، نبی دے صحابی ابو بکر صدیق مسلے تے کھڑے نماز پڑھا رہے نے، سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ ایک اور صحابی دے کندیاں دے آمنہ دے لال نے بازو رکھے نے، پیر زمین تے کسیڑ دے ہوئے آمنہ دے لال آ رہے نے، اینی ہمت نہیں بیماری دا، اینی بیماری آئی کمزوری اینی آگی چل کے مسجد سے نہیں آ رہے ہیں، آمنہ دے لال علیہ السلام مسجد سے آئے، صدیق اکبر نو پتا لگیا نبی علیہ السلام مسجد سے آگئے، آپ مسلے تو ہٹنا چاہیا، آمنہ دے لال نے انہوں رو گیا، نال بہ کے نبی علیہ السلام نے نماز پڑھائی ہے، نال کھڑے ہو کے صدیق اکبر نے پڑھی ہے، پیچھے صحابہ نے پڑھی ہے، نبی علیہ السلام نے دس دیتا میرے صحابہ، میرے تو بعد میرے مسلے دا وارث ہوئے گا تے پہلا نمبر جندہ ہوئے گا وہ ابو بکر صدیق دا ہوئے گا۔ میرے صدیق تو لوائے آمنہ دے لال علیہ السلام مسلے تے کوئی پھبدا نظر آندہ ہی نہیں دائی، وہ گارے سورے اللہ سارے لوگوں دی حاضری نصیب فرمائے، 3 میل اونچی گارے سور بندے کو سادہ نہیں چڑھیا جاتا، تے میرا صدیق ہو جے جنہیں نبوت دا وزن اٹھا کے آمنہ دے لال نو گارے سور تک بچایا ہے، تے پہلے گار جی آؤ پڑے نے کہنے اللہ دے نبی جی شام دا رات دا وقت دے، آقا علیہ السلام نے دروازہ کھڑکایا، پوچھا کون ہے، فرمایا میں محمد صلی اللہ علیہ وسلم آئے، سیدنا صدیق اکبر نے اپنے گھر دا دروازہ کھولیا، آمنہ دلال اندر داخل ہوئے، کہنے لگے ابو بکر یار اپنی فیملی نو پیدا کر دے، میں کوئی خاص گل تواڈے نال کرنا چاہنا ہاں۔ ابو بکر نے جیڑا جواب دیتا سونے دے پانی دے نال لکھن والا جے، صدیق اکبر کہندے سونےو میرا خاندان کٹ سکدا ہے مر سکدا ہے پر تواڈا راز کدی فاش نہیں کرے گا، تواڈا راز کدی نہیں کھولے گا، ایک خاندان دے اندر تواڈے راز چھپے ہونے۔ آقا فرماندے صدیق یار اللہ نے ہجرت دا آرڈر کر دیتا ہے، نال اللہ نے کیا ہے اپنے صدیق نو نال لو تے ہجرت دا سفر شروع کر دے ہو، تے آپ نے نال راتوں رات لیا تے سیدنا علی نو اپنے بستر تے سوایا، جیڑا صدیق سفر ہجرت کے اندر 3 دن گارے سور کے اندر آمنہ دے لال رہے، پچھو جڑا دودھ جاندا رہے وہ صدیق اکبر دیاں بکریاں دا دودھ جاندا رہے، جیڑی چادر دے اندر ہجرت دا سفر بنیا سامان بنیا، وہ چادر تے تیری تے میری ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دی 3 میل دی پہاڑی دے اپنے کندھیاں تے آمنہ دے لال علیہ السلام نو اٹھایا تے جندے اتے آمنہ دے لال سوار ہو جان، جے سواری تے سوار ہو جان، کمزور تے طاقت تے
سواری ہوئی سواری مائی حلیمہ دی سی آمنہ دے نال دا وجود پیا تے سواری تیز رفتار بن گئی نال دیاں دائیاں کہندیاں بھی تو سواری نوی لا رہی ہے کہندی میں سواری نوی نہیں لئی اللہ نے مینوں ثواب برکتاں والا عطا کر تے جن دے اوتے صدیق اکبر تے آمنہ دے نال سوار ہو گئے تے انہاں دا مقام کی ہوئے گا انہاں دی شان کی ہوئے گی کون سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ آخری بات نبی علیہ السلام کو ایک صحابی نے سوال کیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مینوں دسو اسی تے تواڈے نال پیار کرتے ہیں محبت کرتے ہیں تسی کیندے نال پیار کرتے تسی کیندے نال محبت کرتے تے آپ علیہ السلام نے فرمایا میں عائشہ نال پیار کرنا عائشہ نال محبت کرنا فرمایا نہیں مرداں وچوں کینوں پیار کرتے ہو نبی علیہ السلام نے کہا مرداں وچوں میں آمنہ دا نال پیار ابوبکر صدیق دے نال کرنا او جندے نال آمنہ دے نال پیار کرن او کدی بھی انہوں برا نہ جانے اجے او دا مقام اللہ نے الگ ہی بنایا ہوا ہے وہ صدیق بھی ہے وہ عتیق بھی ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی زبان نبوت دے وچوں 22 مرتبہ آمنہ دے نال نے ابوبکر نو جنت دی بشارت سنائی ہوئی کون نبی علیہ السلام دے صحابی آپ نے فرمایا من انفقا زوجین فی سبیل اللہ جڑا اللہ دے راستے دے اندر جوڑا خرچ کردا ہے دو چیزاں کسے 100 روپیہ مسیح تے دینا کوشش کرو 50 والے دو دیو 1000 دینا کوشش کرو 500 والے دو پاؤ کسے نے جوڑا خرچ کردا ہے آمنہ دے لال علیہ السلام نے فرمایا اس بندے نو کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک جنت دے 8 دروازیاں دے وچوں آوازاں پہن گئیاں اور صدیق اکبر نے کہندے اللہ دے نبی جی انہاں دا مقام بڑا ہوئے گا آقا فرماندے ابوبکر تو ہی انہاں اندر شامل ہے جنہاں جنت دے 8 دروازیاں چوں آوازاں پہن گئیاں کون ابوبکر صدیق اللہ اکبر کبیرہ میرے نبی علیہ السلام دے صحابہ نال پیار کرو محبت کرو رحماء و بینہم آپس دے اندر پیار تے محبت نال رہندے سن کر لے نبی دے صحابہ نال پیار زندگی چے ہو سی یار رونق بہار کر لے نبی دے صحابہ نال پیار زندگی چے ہو سی یار رونق بہار جن نے گھر بار سب دین تو لٹایا ہے وہ جن نے گھر بار سب دین تو لٹایا ہے انہیں کیویں حق بی بی فاطمہ دا کھایا ہے صدیق عمر عثمان ہند یار کر لے نبی دے صحابہ نال پیار صدیق دی صداقت دا اقرار کر لے وہ صدیق دی صداقت دا اقرار کر لے عمر بہادر جرار من لے علی عثمان داوی بانو وفادار علی عثمان داوی بانو وفادار زندگی جو ہوشیار رونق بہار کر لے نبی دے صحابہ نال پیار زندگی جو ہوشیار رونق بہار شادی سونے علی دی خرچہ عثمان دا و شادی سونے علی دی خرچہ عثمان دا علی نال پیار ویز ابن عفان دا علی عثمان دوویں ہند پکے یار کر لن نبی دے صحابہ نال پیار زندگی چے ہوسی یار رونق بہار صدیق سونے حسن نو کندے آتے چایا ہے وہ صدیق سونے حسن نو کندے آتے چایا ہے بیخ کے سونا علی مسکرایا ہے بنگیا تو پھر نائیں امیہ بازار کر لن نبی دے صحابہ نال پیار نبی علیہ السلام دے صحابہ رحماء بینہم رب دا قرآن کہتا آپس دے اندر بڑے ہی نرم دل سن
بڑے پیار تے محبت نال زندگی گزارن والے اس سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سفر دے ساتھی بھی آمنہ دے لال دے حضر دے ساتھی بھی جہاد دے ساتھی بھی مسجد نبوی دے ساتھی بھی ہر جگہ دے جدوں آمنہ دے لال علیہ السلام اپنے کاروبار ہوندے صدیق اکبر نال ہوندے اللہ پاک سن نبی دے صحابہ دے نال پیار کرن دی توفیق عطا فرمائے وقول قولی ھذا استغفر اللہ لي ولکم ولسائر المسلمین